کہ ساڈی ڈھل گئی عمر تشیں بنیا ہے میری جو دیا نویاں سائیاں ساڈی ڈھل گئی عمر تشیں بنیا ہے میری جو دیا نویاں سائیاں میری دیگر نال دوپار تیرے ودے کردن بے تکے آئیاں میری دیگر نال دوپار تیرے ودے کردن بے تکے آئیاں تو قدر الطاف دا کی جانے او تیرے ہویاں مگر خدائیاں سانو جیندیاں گین چ رکھیا کر پچھے یار کریں دل آئیاں سانو جیندیاں گین چ رکھیا کر پچھے یار کریں دل آئیاں تے ایک دوڑا تواڈی تے میری ساجی آپ بیتی کہ بندے وگ گئے میریاں دیساں تو جنہ نال مزاج دا جوڑا بندے وگ گئے میریاں دیساں تو جنہ نال مزاج دا جوڑا تگے مر کے سفر دی آدھی تائیں جنہ سن پڑاونا توڑا الطاف اتھے آن کے پھوٹے پئے جتھے ساج دا نازک موڑا او سنگ نکھڑے جنہ سجنا دی میری ڈھل دی عمر نو لوڑا او سنگ نکھڑے جنہ سجنا دی میری ڈھل دی عمر نو لوڑا ملازم جی بڑی جی میں تعمیل کرنا میرا رب الطاف قادر مطلق جیڑا نیک ستارے دے چھڑدا ہے کدی پیر تے لکھا کر لیندا ہے کدی حشر دے کارے دے چھڑدا ہے زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڑدا ہے بننے کھیڑ جدن سرداری دی اداں پتر نکارے دے چھڑدا ہے بننے کھیڑ جدن سرداری دی اداں پتر نکارے دے چھڑدا ہے بھائی ملازم حسین دا حکم ہے میں تعمیل کرنا جناب کہ میرا رب الطاف قادر مطلق جیڑا نیک ستارے دے چھڑدا ہے کدی پیر تے لکھا کر لیندا ہے کدی اشر دے کارے دے چھڑدا ہے زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڑدا ہے بننے کھیڑ جدن سرداری دی اداں پتر نکارے دے چھڑدا ہے بھائی ملازم حسین دا حکم ایک دوڑے دا کہ کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختاں دیاں سٹیاں جنہ بوڑیا نا پیو دادے دا میرے سامنے نسلاں پھٹیاں کئی لیکھ دی پیے چ رگڑے گئے کئی جان کے کٹ گئے چٹیاں الطاف رش بے لوڑیاں دا بندے کم دے کھا گئیاں مٹیاں الطاف رش بے لوڑیاں دا بندے کم دے کھا گئیاں مٹیاں میں سنائیں گا اٹھی دوڑا بھی ادا بھی جگرا ویکھے نا دوڑ ہویا 1984 دا اٹھی پچھلی راتی روون دا جویں اوندا ہے یار سواد نہ پوچھ اٹھی پچھلی راتی روون دا جویں اوندا ہے یار سواد نہ پوچھ میرے ہک ہک وین تے 100 واری جویں تارے دین دین داد نہ پوچھ بانا کھول دریچے ماضی دے مینوں کی امدا ہے یاد نہ پوچھ الطاف ہجر دی سولی تو جویں ہوندی ہے جند آزاد نہ پوچھ
الطاف ہجر دی سولی تو جویں ہوندی ہے جند آزاد نہ پوچھ